الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بابا سے بلند رتے پا پڑھئے صلاة والسلام محبت نال کوئی لب خاموش نہ مل کے پڑھئے صلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا خاتم النبيين محبنا پڑھئے الصلاة مل کے دروشی پڑھو مل کے محبت نہ صلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ سارے ولیوں کی گردن جھکائی گئی سارے ولیوں کی گردن جھکائی گئی مور ان کے قدم کی لگائی گئی سارے ولیوں کی گردن جھکائی گئی پڑھئے سارے ولیوں کی گردن جھکائی گئی مور ان کے قدم کی لگائی گئی پڑھئے سارے ولیوں کی گردن جھکائی گئی مور ان کے قدم کی لگائی گئی سارے ولیوں کی گردن جھکائی گئی مور ان کے قدم کی لگائی گئی چاہے اوتاد ہو چاہے ابدال ہو چاہے اوتاد ہو چاہے ابدال ہو میرے غوث جلی کا مداخات
ہے چاہے اوتاد گم چاہے ابدان غم میرے غوث جلی کا مداخان ہے پڑھیے سارے ولیوں کی گردن جھکائی پڑھیے سارے ولیوں کی گردن جھکائی گئی موری ان کے قدم کی لگائی گئی اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شب سرکت اللہ ملجا و مأوى جنابی احمد مجتبی حبیب کبریا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک برگے علی دندر آدھی گئی گلدستائی دوسری پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو سابقہ جمعۃ المبارک تھی آپ احباب نے حضرت حضور غوث سمدانی قطب ربانی قندیل نورانی حضور شیخ عبد القادر جیلانی الحسن والحسینی المعروف حضور غوث پاک آپ دی ولادت دی حوالے دے نال آپ دی نانا جان انہاں دی سیرت تے بھی گفتگو سماعت کی تھی خاندان نے غوث پاک تو جس مقام تھی میں اپنی گفتگو نو چھوڑیا اس جگہ تو میں لے کے انشاءاللہ آج اس موضوع کمپلیٹ کرانگا اللہ نے ارشاد فرمایا کہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین فرمایا کہ اے ایمان والیو متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ اللہ دے کولوں ڈر جاؤ وکونوا مع الصادقین اور سچیاں دے لڑ لگ جاؤ جے تھے بیٹھے تو آنکھوں سبحان اللہ محبت نال مل کے بولو سبحان اللہ یا ایوہ الذین آمنوا ایمان والے انتے بھی گفتگو ہوئی ایمان والے کون نے اتقو اور تقوی تک بھی گفتگو کیتی گئی وکونوا مع الصادقین اور تیسرے مقام تے اللہ نے فرمایا کہ سچیاں دے لڑ لگ جاؤ آج اسے ہی انشاءاللہ گفتگو کیتی جائے گی اسے مقام تے حضور سیدنا غوث پاک آپ دے والد گرامی حضرت شیخ ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ تعالی علیہ بہت بڑے متقی تے پرہیزگار اللہ دے ولی نانے کو دیکھا جائے حضرت عبداللہ سومائی رحمت اللہ تعالی علیہ مستجاب الدعوات ہاتھ اٹھا دیں تے رد کدے رب نے کی تھی کوئی نہیں خاندان آپ دا حسنی حسینی پھر سید اور ان قریب بڑی 11ویں شریف آ رہی ہے تو موقع دی مناسبت نال گفتگو کی جا رہی ہے حضرات گرامی حضور غوث پاک دی ولادت ہوئی جدو آپ دی ولادت ہوئی باپ دا سایہ اٹھ گیا اگر دیکھیا جائے مرتبہ تے مقام کسے دا اللہ نے جنہاں نو مرتبہ تے مقام دیتے بچپن دے اندر ہی باپ دا سایہ اٹھایا گیا حضور داتا علی حجبیری نو دیکھیا جائے خواجہ اجمیری نو دیکھیا جائے غوث پاک نو دیکھیا جائے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نو دیکھیا جائے بچپن دے اندر ہی باپ دا سایہ اٹھایا پھر اللہ نے اپنی رحمت دے سائے کیتے اور مرتبہ تے مقام دیتا غوث پاک جس وقت آپ دی یتیم ہوئے کہ ماں نے انگل تو پکڑ کے آپ دے نانا جان حضرت عبداللہ سومئی رحمت اللہ تعالیٰ دے کو لے کے آ گئی لیکن انہوں تو سب پڑھانا انہوں پرورش کرنے کی ہو نانے دی مائیت دے اندر آپ پرورش پہ پاندے پہ
ہووے اللہ دا ولی تے ولی دی صحبت دے وچ رہ کے جن نے پرورش پائی ہوئے تے پھر نوجوانوں انہیں بھی تے پھر ولی بننا ہے نا، انہیں بھی ولی بننا ہے۔ حضور غوث پاک نانے نے پرورش کی تھی، سنیا جی انج دی کی تھی۔ ایک دیاڑے نا ماں نے انج کر انگل تو پکڑیا، تھوڑا جی آگا اسے پاک جوان ہوئے، چھوٹی عمر ہے تے بار جتھے آپ دے والد گرامی حال جون دے سن تے فرمایا کہ بیٹا اے تیرے باپ دی کمائیا، اے تیرے باپ دی دولت، اے بیل نہیں، اے کھیت نہیں، تے پھر انج کر کھیتی بڑی کر کمات تے کھا۔ ماں نے جدو اتنی گل کی تھی، حضور غوث پاک تا بچپن مبارک ہے تے آپ نے جے بیل جڑے ٹگے سن نا تو انہاں دی واگاں نو پکڑیا تے غوث پاک ترن لگے نا پیلی دے وچ، تھوڑے جے 2-4 قدم آپ نے اٹھائے تے اے ٹگا انہیں مڑ کے پیچھے بکھیا تے غوث پاک نو پتہ کی آندا ہے اپنی زبان سے آندا ہے توانوں اس کام واسطے نہیں بھیجیا گیا، توانوں اس کام واسطے تے توانوں ہی اس واسطے نہیں تسی آئے کہ تسا سبحان اللہ کہ نہیں کونی۔ ہاں ساڈا تے حال ہے بھی نہیں، بولیا کرو محبت نہ بولو سبحان اللہ۔ تینوں اس کام واسطے نہیں بھیجیا گیا، کیڑا کام؟ آپ تھوڑے جو 2 قدم اور اٹھائے پھر آواز آئی، عبدالقادر اس کام واسطے تینوں نہیں بھیجیا گیا۔ فرماندے نے کہ میں نے لگتا ہے کہ پھر حیران ہوئی کہ میرے نا جانور بھی گلہ کر دیں۔ سوال پیدا ہوتا ہے کہ جانور کی میں بول سکتا ہے؟ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام جس وقت او چونٹی جیڑی سی، یاد رکھیا جی آپ نے غالباً 4-5 میل تو اس چونٹی دی آواز نو سنیا، پھر ویکھیا بھی۔ نوجوانوں اللہ نے نبیاں نو شانہ دیتیاں، اللہ نے ولیاں نو بھی شانہ دیتیاں، تے جس وقت حیران ہوئے نا تے آپ نے بیل چھوڑے تے کار آگے مکان دی چھت دوتے چڑھے تے چڑھ کے این کر کے آسمان وال وکھیا۔ آپ کی بیک دے پینے آپ نو کعبہ نظری آ رہے ہیں، نہیں بولے آکھو سبحان اللہ، کعبہ نظری آ رہے ہیں، لوگ طواف پہ کر دینے۔ غوث پاک نے کہا کہ معاملہ یہ ٹھیک نہیں، میں نے اس کام واسطے نہیں بھیجیا گیا۔ ماں دے کو لائے تے ماں دے قدم پکڑ لے تے پکڑ کے پتہ کی فرمان دینے، آندھنے اماں جی میں نے انج لگتا ہے میں اس کام واسطے نہیں آیا، میں نے جڑا کام کرنا چاہیے وہی کرنا چاہیے۔ تے ماں نے کہا جا پترا پھر تینوں میں اللہ تے رسول دے حوالے کیتا، تے جدوں نانے دے دین واسطے تیاری کیتی نہ سنیا جی تے ماں نے تیار کیتا، لے پتر ہن تو مدرسے جانا ہے تے آپ دی اس نہ کر کے جڑی قمیص سی نو دے وچ 40 دینار آپ نے خرچہ دیتا، سی دیتے، چھوٹی عمر سی تے کتے ڈیگ نہ بیٹھے ایتھے سیتے تے سی کے ماں نے متھا چومیا تے سینے دے نال لایا۔ ایک وسیعت کیتی نوجوانوں، وہ کیڑی وسیعت سی؟ وہ وسیعت سی کہ جڑی اسی بڑی روٹین دے نال کرنے ہیں، او دے تو بغیر ساڈا گزارا کوئی نہیں۔ وہ کی وسیعت سی؟ وہ وسیعت سی فرمانتیاں نے پترا میں 40 دینار تینوں دیتے نے، زندگی دے اندر کدے انج تک مسئلہ بن جائے نا تے پتر میں تینوں وسیعت کرنی ہے جھوٹ نہیں بولنا، جھوٹ بولنا، جھوٹ نہیں بولنا، جھوٹ نہیں بولنا۔ توجہ کریا جی، جھوٹ ہے بولو بولو، جھوٹ ہے نہیں بولے، جھوٹ ہے اساں میں جھوٹ ہے یار بول دے کیوں جھوٹ ہے؟ یہ جھوٹ ایسی بیماری ایسے جراثیم نے، یاد رکھیا جی جی میں دیمک لگی ہوئے نا لکڑی نو تے اندروں اندری کھاندی ہے پورے دا پورا درخت، جدو ڈگ دینا تے پتہ کوئی نہیں لگدا تے بندے دیاں نیکیاں نو بھی اندروں اندر جھوٹ انج کھاندا ہے، او دے رزق نو بھی انج کھاندا ہے تے جدوں دی تباہی ہوندی ہے پھر بندے نو کوئی نہیں پتہ لگدا کہ جھوٹے بندے تے اللہ نے فرمایا لعنت اللہ علی الکاذبین، جڑا بندہ جھوٹا رب کہندا او دے تے میری لعنت ہے۔ قرآن کہہ رہا ہے جدے تے اللہ دی لعنت ہوئے کسے کھاتے جو گا رہندا ہے نا نا
نوجوانوں اے چھڑ دینا چاہیے سانو جھوٹ تے غوث پاک دی ماں فرماندیاں نے پترا زندگی دے اندر کوئی بھی موقع آ جائے جھوٹ نہیں بولنا اماں جی ٹھیک ہے ماں نے متھا چومیا تے پیار کیتا پتہ نہیں پھر مڑ ملاقات ہوئی یا نہ ہوئی غوث پاک جدو ترے نا جیلان دے وچوں تے بغداد آگئے تے جدو بغداد آئے نا تے بغداد دی سب تو بڑی یونیورسٹی جامعہ نظامیہ اس مدرسے دے اندر آپ نے داخلہ لیا جدو داخلہ لیا نا تے آپ نوجوانوں توجہ کریا جی آپ نے داخلہ لیا تے سب تو پہلے آپ نے قرآن پاک حفظ شروع کیتا ہاتھ چکو تے بولو سبحان اللہ گوڑیاں تو ہلاؤ تیرا ہاتھ چک بولو سبحان اللہ آپ نے سب تو پہلے قرآن پاک حفظ کیتا جو تو قرآن پاک حفظ کیتا نا سنیا جی تے پھر آپ نے درس نظامی 8 سال دا کورس وہ بھی شروع آپ نے کیتا وہ بھی شروع کر لیا نوجوانوں یاد رکھیا جی پھر دوران سفر چوراں نے لٹیا بھی بڑا طویل باقیہ بھی تسا سماعت کیتا ہوئے گا علماء دے کولو ڈاکو پہ 40 دینار پتہ کیتا نہیں ملے پھر ڈاکوؤں دے سردار کو پکڑ کے لے گئے انہاں کہا منڈیا کتھے 40 دینار آپ نے کٹ کے سامنے رکھ دیتے تے بول کے آندہ ہے اینا سارے تیری تلاشی لئیے تے تم لبے کوئی نہیں تے آکھیا جی تے وہ پھر مالک کی آندہ جڑا سردار سی وہ منڈیا وہ تو جھوٹ بھی بول سکنا سا جھوٹ ہے بول سکنا سا کیوں نہیں بولیا جھوٹ سنیا جی آپ نے پتا کیا کیا آپ فرماندے نے امی نے آکھیا سی کہ پتر جھوٹ بولنا کنے آکھیا سی امی نے آکھے جھوٹ بولنا نہیں جدو اینی گال کی تھی نا تو او جڑا چوراں دا سردار سی او دے دل دے اتے گال لگی اندھا تو امی دے آنکھیں لگ کے جھوٹ نہیں بولیا میں تے پتہ نہیں کتنی بار اپنے مالک دی وعدہ خلافی کر بیٹا کتنی بار تے پھر نوجوانوں پھر جدو دے اندر خوف خدا ہویا یا ایو الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والے متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ میرے کو ڈر جاؤ جدو اللہ دا خوف پیدا ہویا تے انہیں تے ماں دے آنکھیں لگے جھوٹ نہیں ماریا میں تے ہر روز جھوٹ مارنا ہر روز جھوٹ مارنا ہے نوجوانوں پھر انہیں پتا کی آکھیا چوراں دے سردار نے بول کے کہنے لگا اوے منڈیا جدی تو غلامی کرنا ہے اس محمد کلمہ نہیں پڑھا چھڑ دا بچپن دے اندر بھی خود تبلیغ کی میں ہو رہی ہے آپ نے کلمہ بھی پڑھایا وہ سارے جننے سن نال وزیر مشیر چور جننے بھی سن وہ دیتے وہ چوری صاحب کہنے لگے جی میں تے پڑھ لیا کلمہ تے ہن تساں آندے نے جی تساں پڑھ لیتے پھر اساں بھی پڑھنا سارے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نوجوانوں پھر جدوں آپ نے دوران طالب علمی 40 دینار بھی مک گئے پھر فاقہ کشی سنیا جی آپ فاقہ کشی یہ سی کہ آپ کو 2 ٹائم دی ایک ٹائم دا کھانا بھی کوئی نہیں سی آپ پتہ کی کرتے سو دریائے دجلہ دے کنارے لوگ جدو صبح سبزیاں تو ہوندے سن نا تو حضور غوث پاک جڑیاں انہاں سبزیاں دے پتر ہوندے سن نا تے او پتر کھا کے گزارا کرتے سن تے کدے کدے بے ہوش ہو جانا ہے نوجوانوں بھوک دی وجہ دے نال تے لوگاں سمجھنا کہ آپ فوت ہو گئے نے چک کے آپ کو غسل دینا غسل دے کے جدو سامنے جنازہ رکھ کے مولوی صاحب نے پڑھنا نا اللہ اکبر تے آپ نے کلمہ پڑھ دیا اٹھ کے کھڑے ہو جانا اے حالت سی فقر دی نوجوانوں لیکن اتنے مشکل حالات بھی آئے پھر بھی رسول عربی دا دین نہیں چھڑیا نوجوانوں جدو دین پڑھ دے رہے پھر آپ نے عبادت والے پینڈے پہ گئے ہن جدو دین پڑھیا علم سکھیا آپ دے علم دے ایک کمال ہوندے سن سنیا جی جدو آپ کلاس دے وچ پڑھن واسطے جاندے ہو سن جی میں سٹوڈنٹ آندے نے کلاس چ جانا تے فرشتے نال ہوندے سن تے فرشتے پتہ کہ منڈیاں نوں آندے سن اوئے جگہ دے دیو تانوں نہیں پتہ عبدالقادر آ گیا عبدالقادر نو جگہ دے دیو نوجوانوں سوال پیدا ہوئے گا بھئی کیویں ہو سکدا ہے بھئی تیرے میرے نال بھی فرشتے آئے نے کرامن کاتبین ہر بندے دے نال نے کرامن کاتبین پر او دے انہاں دے نال اللہ دی رحمت دے فرشتے سن سنیا جے نوجوانوں تے اس طرح کر کے نا جس وقت آپ دی کلاس دا منظر عزت کرنی تے حضور غوث پاک جدو عبادت والے پینڈے پہ سنیا جی عبادت دا حال ایسی غوث پاک دا آپ نے علماء فرماتے ہیں کہ عشاء دی نماز دے وضو دے نال
عشاء دی نماز دے وضو دے نال آپ نے فجر دی نماز پڑھی 40 سال لگ گئے 40 سال درسا عشاء دی نماز دے وضو دے نال ٹھیک ہے فجر دی نماز پڑھی 40 سال پتہ لگیا 40 سال آپ ستے ہی کوئی نہیں کہ بندہ ساؤں جائے تو وضو ٹوٹ جاندہ ہے 40 سال غوث پاک ہمیں نہیں بنیا جاندہ آج کل تک گلی دے وچوں پیر لب جاندے نے جتھوں ویکھو پیران دیاں لڑیاں لگیاں میں کسی دے خلاف گل نہیں کرتا پیا لیکن یاد رکھے جے اللہ دے ولی ہوئی ہے کہ جنہوں ویکھیاں رب یاد آ جاوے خوف خدا یاد آ جاوے نوجوانوں پھر ایک دیارے اتنی آپ نے عبادت کی تھی اتنی عبادت کی تھی آپ فرماتے ہیں کہ نور در اینڈ کر کے ایک نور پھٹیا تے او دے وچوں آواز آئی اوے عبدالقادر توجہ ہے آکھو سبحان اللہ تھوڑے جے ہاتھ چک کے بولو سبحان اللہ عبدالقادر تو بڑی عبادت کر لی تے آج تو عبادت نہیں کرنی تینوں معافی نمازاں روزے حج زکات سب کچھ تینوں معافی فرماتے ہیں دل چے خیال آئے عبادت تے حسین دے نانے نے بھی نہیں سی چھڑی عبادت سجدہ تے حسین نے کربلا دے میدان دے وچ نہیں سی چھڑیا تے ایک کہندا تینوں عبادت معافی آپ فرماتے ہیں لا حول ولا قوت الا باللہ جدو انی گل کیتی نا او جڑا نور سی پھٹیا دھواں نکلیا او شیطان سی شیطان تے انہیں آکھیا اوے عبدالقادر اے جڑا کام میں تیرے نہ کیتا نا میں بڑے بڑے ولیاں نو اس کم دی وجہ دے نال گمراہ کر چھڑیا اج تینوں تیرا علم بچا گیا غوث پاک فرماتے ہیں ظالمہ جاندی بار پھر گمراہ کر لگا منو میرے علم نے نہیں بچایا منو رب دے فضل نے بچایا اللہ دے فضل دے نال بچایا نوجوانوں توجہ کریا جی آپ نے بھی پھر ایک مدرسہ بنایا تو مدرسے دے اندر آپ نے پھر لوگاں نے بچے داخل کروانے شروع کر دیتے جو بچے داخل کروان دیا نا سنیا جی جو بچے داخل کروانے شروع کر دیتے نا نوجوانوں تے ہویا کہ ایک بڑیری جی مائی اپنا منڈا لیا بڑا خوبصورت آج کل تے حالات جی مدرسے وچ کوشش کرتے ہیں انہوں پائیے جڑا کسے کھاتے جوگا نہیں جڑا بیرا گونگا تور نہیں سکتا حقیقت ہے تسی کدی چکر لایا جے اکثر انج ہوندا ہے اچھے لوگ بھی ہے یاد رکھیا جے رب نے فرمایا کہ لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون اللہ فرماندا ہے کہ میری راہ دے وچ او دیو جڑا سب تو تانوں سونا لگدا ہے تے جدوں رب دی راہ دے وچ دینا ہوئے تے پھر اچھی چیز دا انتخاب کرنا چاہیے توجہ کریا جے نوجوانوں آکھو سبحان اللہ مائی نے جدو پتر دیتا نا تے چند دیاڑن تو بعد مائی چکر لایا او دا پتر دال نہ روٹی پہ کھاوے تے کمزور ہو گیا پہلے لالیاں پکھ دیاں سن تے ہون او سوکھ گیا کمزور ہو گیا تے مائی بڑا حیران ہوئی میں چوریاں کٹ کٹ کے پتر نو کھلائیاں تے میرا پتر تے ٹھیک سی انو کی بنیا غصہ پھل مائی نو چڑھیا جدو مائی اندر گئی نا تے آپ حضور غوث پاک مرغے دے نال روٹی پہ کھا رہے دیسی ککڑ دے نال ہے تے جدو آپ روٹی پہ کھانے تے مائی نے اور وٹ چڑھ گیا کیسا انصاف طالب علم میرے پتر نو کمزور کر چھڑیا دال دے نہ روٹی تے آپ مرغے دے نہ روٹی پہ کھا رہے ہیں جدو انہی گل کی تھی نا تے پھر آپ وجہ دے وچ آگے تسی بھی ذرا وجہ دے وچ آگے تے ہاتھ چک کے بولو سبحان اللہ ادھنے ڈٹ کے محبت نہ بولو سبحان اللہ آواز نہیں ہو رچا بولو سبحان اللہ نوجوانوں توجہ کرنے جڑے بلے آنے کر کے مائی نے اینی گل کی تھی بول کے کہنے لگی آندھی ہے بابا جی کی میں دائنی صاف ہے میرا پتر جڑا دال دے نہ روٹی پہ کھاندا وے آپ مرغے دے نہ روٹی پہ کھا رہے ہو میں اپنے پتر نو چوریاں کٹ کٹ کے کھلاتی رہی ہاں میرا پتر کمزور کر چھڑے آ رہے حضور غوث پاک نے جڑے بلے مائی دیئے نہیں گل سنی آپ نے انج کر کے سامنے جڑیاں مرغے دیاں ہڈیاں پیاں نے آپ نے مرغے دیاں ہڈیاں دے اتے ہاتھ پھیرے آ تے پھیر کے کہندے نے قم بِإِذْنِ اللَّهِ فرما دینے قم بِإِذْنِ اللَّهِ قم بِإِذْنِ اللَّهِ فرما دے
نے اٹھی اللہ دے حکم دے نال اٹھی اللہ دے حکم دے نال نوجوانوں توجہ کریں آجے غوث پاک نے جڑے ویلے نگاہ لگی تھی آنی کر کے انہاں ہڈیاں تے ماں سے آیا جڑے ویلے ماں سے آیا نوجوانوں ککڑ ٹھیک ہو گیا بانگا دیندہ اٹھ کے کھڑا ہو گیا دیا فرما دینی اماں جڑے ویلے تیرا پتنی سے مقام تے آ جاویں پھر پاویں دال کھاویں یا ککڑ کھا ہاتھ چک کے نعرے دا جواب دے یا غوث اعظم ماشاءاللہ اللہ تو انہوں سلامت رکھے نوجوانوں آپ دے علم دے کمالات کمالے غوث پاک بننا کوئی سب کا کام نہیں ہے یاد رکھے جے توجہ کرے آجے حضرت مفرج علیہ الرحمہ آپ فرماتے ہیں کہ جدوں آپ باز کرتے سن توجہ ہے جدوں آپ باز کرتے سے ممبر تے بیٹھ کے تے آپ گفتگو کرتے سن بیچ ادھے تے مولوی تے ادھے لوگ علماء ہوندے سن کہ جڑے کاپیاں تے پنسلاں لے کے تھے اس وقت جو بھی آلے سن بیٹھے ہوندے سن تے پوائنٹ نوٹ کرتے سن بعد دے وچ پڑھنا مولوی صاحب نو اج بھی لوگ ہیں نے تے غوث پاک پتہ کہ نوجوانوں تے پھر جدوں انہاں گلاں پکڑنیاں تے پھر بعد دے وچ کرنیاں تے کچھ 100 حضرت مفرج الرحمہ برات 100 علماء دے سن کہ جنہاں اے جڑی نا گلاں نوٹ کیتیاں انہاں کہ اج اسی سوال لے کے آئے کہ پورے مجمع دے اندر اسی اٹھ کے سوال کرانگے عبدالقادر دے نال تے پھر جواب نہیں نہ آنگے تو انہاں کہا پھر جدو جواب نہیں آئے گے پھر ایدی جڑی عزت بنی ہے ختم ہو جائے گی اسی عزت دار بن جاواں گے جدو 100 مولوی آپ دے اس مجمع دے اندر بیٹھا نوجوانوں توجہ کریا جے تے آپ نے نہیں کر کے نہ سر نیچے کیتا نیچی نظریں کل کی خبر ہے نہیں بولے آکھو سبحان اللہ آپ نے سر تھلے کیتا تے جدو سر تھلے کیتا تے فرمان دے حضرت مفرج فرمان دے نے نور دی سینہ دے وچوں لاٹ نکلی جدو نور دے لاٹ نکلی تو انہاں سارے 100 مولوی جڑے سن انہاں دے سینے دے اندر گئی تے جدو سینے دے اندر گئی نا تے انہاں کپ کپی تاری ہوگی کپڑے پھاڑ لے جدو کپڑے پھاٹے نا تے بے ہوش ہو گئے تے جدو ہوش آیا نا تے حضرت مفرج فرمان دے نو تواڈے نا بنیا کی ہے نہ کہ بننا کسی سوال لے کے آئے سا کرانگے پر جدوان کے بیٹھے ہیں تے اچانک پتہ نہیں کی ہویا ہے انج لگتا سی جی میں سانو کوئی شے اوندی کوئی نہیں سانو کوئی شے نہیں علم سلب ہو گیا ختم ہو گیا انہاں کہ اچانک پھر انج دا کام ہویا تے پھر جدوں غوث پاک نے ویکھیا نا تے آپ نے اٹھ کے ایک ایک نو سینے دے نال لایا جدوں ایک ایک نو سینے دے نال لائے تے سینہ بسینہ نوجوانوں پھر علم منتقل ہویا نا تو انہاں کیا جیڑے جیڑے سوال لے کے آئے سن تے غوث پاک نے سینے دے نال لایا تے سانو انہاں دے سوالاں دے جواب مل گئے سوالوں دے جواب مل گئے آپ دی سیرت دا کمال سی توجہ ہے تو بولو سبحان اللہ اتنی ٹائٹ کے بولو سبحان اللہ آؤ نوجوانوں توجہ کریں جے حضور غوث پاک ہیں آپ ایک دیاڑے آپ ان کر کے پریشانی دی حالت دے اندر بیٹھے نے تے خیال کیے آپ نے علم بھی پڑھیا کتاباں بھی پڑھیا قرآن حفظ کیتا درس نظامی بھی کیتا میں پڑھیا کتاباں پڑھیا نے لیکن آپ نو بولنا نہیں آؤندا گفتگو نہیں کر سکتے نوجوانوں توجہ کریں آجے حضور غوث پاک پریشان نے اچانک جڑے ویلے پریشانی دی حالت دے اندر آپ دی آنکھ لگ گئی کملی والے خواب دے اندر آ گئے میرے نبی جڑے ویلے خواب دے اندر آئے نے سرکار فرما دینے یا بنی لم لا تتکلمو آپ فرما دینے پترا لوکاں نو واز کیوں نہیں کردا لوکاں دے نال واز کیوں نہیں کردا گلاں کیوں نہیں کردا لوکاں نو علم سکھا آپ فرما دینے کملی والے میں اجمیاں سارے عربی نے
مینوں گلاں کرنیاں کوئی نہیں آندیاں مینوں کوئی نہیں گلاں کرنیاں آندیاں میں بول نہیں سکدا نوجوانوں توجہ کرے آجے کتاباں دے وچ آوندا میں میرے نبی نے فرمایا عبدالقادر اپنے لب کھول جڑے ویلے لب کھولے نے فرمایا اپنا منہ کھول آپ نے جڑے ویلے منہ کھولے آوے میرے نبی نے اپنے لباں دے وچ نوجوانوں اپنا لعاب دہن لیا لے کے عبدالقادر دے منہ دے وچ رکھے آوے دوسری مرتبہ پھر اپنا لعاب دہن رکھیا تیسری مرتبہ بھی رکھیا چوتھی مرتبہ بھی رکھیا آپ نے 7 مرتبہ اپنا لعاب دہن غوث پاک دے منہ دے اندر رکھیا جڑے ویلے آپ دی آنکھ کھلی آپ ٹھیک آ گئے آپ خوش آ گئے لوگاں نوں واز کراں گا زور دی نماز ہی آپ نے پڑھی ہے جڑے ویلے نماز پڑھی نوجوانوں نماز پڑھ کے بیٹھ گئے دنیا کٹھی آ گئی آپ پھر واز نہیں کر دے آپ نو چاکا لگ جاوے آپ نو ڈر دے خوف ہے میں لوگاں دے نال کیویں گل کراں گا اچانک جڑے ویلے انی گل دل دے اندر آئی ہے سامنے مولا علی آ گئے آن کے مولا علی نے نوجوانوں فرمایا عبدالقادر کیوں نہیں بات کر دے حضرت مولا علی نے فرمایا لب کھولو آپ نے بھی اپنا لعاب دہن عبدالقادر دے منہ دے اندر رکھیا 1 بار نہیں 2 بار نہیں 6 مرتبہ رکھیا میرے نبی نے 7 مرتبہ رکھیا جڑے ویلے 6 مرتبہ رکھ گئے حضرت علی پیچھے ہٹ گئے آپ فرما دین تساں 6 بار کیوں رکھے آوے علی اٹھ کے کھڑے ہو گئے فرماندے نے ادب مع رسول اللہ فرماندے نے نبی دا ادب کردیا ہویا میں علی غلام اوے آقا نے علی محمد دی برابری کیویں کر سکدا فرمایا انہاں 7 بار رکھے میں 6 بار میں غلام او آقا نے غلام تھے آقا دی برابری نہیں ہو سکتی نوجوانوں پر غوث پاک نے جی دی آواز کیتی علماء فرماندے نے کتاباں دے وچ لکھیا آپ جدو گفتگو کرتے سن تے پھر ممبر سی مسجد دے اندر چند لوگ سن پھر مسجد تو باہر رکھیا گیا باہر پھر دنیا کٹھی ہوئی پھر باہر میدان دے وچ رکھیا گیا حضور غوث پاک لکھاں دی تعداد دے اندر جن بھی سماعت کرنوں دے سن تے پھر جدو آپ دی او محفل ختم ہوندی سن تو علماء فرماندے نے 70 جنازے آپ تو محفل دے وچ اٹھ دے سن اتنا اثر آپ دی گفتگو خوف خدا لوگاں دے دل دے وچ لوگ محبت والے سن سن دے سن عمل بھی کیتا جاندہ سی نوجوانوں اے آپ دے علم دے کمال نے میں کیڑی گل سناواں یاد رکھے جی ایک دیاڑے نا ایک بزرگ فرماندے نے کہ میں کعبے دا طواف پیا کرنا وا اچانک آپ دے علاقے دا ایک بندہ سی اس بندے دے نا میں ویکھیا انہوں موت دے تے تاری ہے کہ ان قریب نے مر جانا وے وہ کہنے لگا جدوں اینے میں گل ویکھی نا کہ اینے مر جانا ہے انہیں مینوں جلدی دے نال نا اپنا او کمبل تے پھر چادر تے پھر انہیں کو کچھ دینار سن انہیں اکھے جدو تو بغداد جائے نا تے غوث پاک دی بارگاہ چ پیش کر دی اندر جدو میں آیا نا تے میرے دل دے اندر خیال آیا اے تو ہی جاننا ہے غوث پاک جان دے بولو غوث پاک جان دے نہیں اینج دے بھی بندے ہوندے نا میں جاننا تے یار رب نو پتہ ہے غوث پاک نو نہیں پتہ تے آپ ایک دیہاڑے بغداد دی گلی دے وچ جاندے ہو بندہ بھی گزردا پیا آپ نے جے ہاتھ تو پھڑیا تے پھڑ کے پتہ کہ فرماندے نے گھٹ کے فرماندے نے کھا گئے نہیں بولے آکھو سبحان اللہ فرماتے نے کھا گئے ہیں جدو اینی گل کیتی نہ فرمایا مالو دا کھا گئے جڑا میرے تک پہنچنا سی نوجوانوں تڑپ کے زمین دے بے ہوش ہو گیا ہوش آیا کار گیا لیا کے سامنے رکھیا اوتے اللہ والے نے جدی باں پھڑ دے انہوں چھوڑ دے نہیں آپ دی محلے دے اندر ایک یاد رکھیا جی وہ بڑا مشہور واقعہ ہے تے وہ بندہ سی تو کہندا جی میں انہوں پیر پھڑنا ہے کہ جیڑا نا بالکل 5 وقت دا نمازی ہونا بھی جی چاہیے نمازی ہوئے تہجد گزار ہوئے مسجد وچ نماز پڑھدا ہوئے توجہ کریا جی تے جدو جائے نا تے پانی جڑے لوٹے دے وچ لے کے جائے اس لوٹے دی ٹوٹی دا منہ بھی کعبے ول ہوئے اچانک
ایک جلایا سی ذات دا کتاباں دے وچ لکھیا تے او دی مسجد والیاں دے نال بندی کوئی نہیں سی تے انہیں ویکھیا اوہی بندہ او جڑا آندا سی میں اونوں پیر توجہ کریا جے انہیں انج کر کے او دی مسجد والیاں دے نال بندی کوئی نہیں سی انہیں جلدی دے نال لوٹے چ پانی پایا تے مسجد وال تر پیا اچھا جدوں مسجد وال او تریا نا توجہ کریا جے ہے تے بولو سبحان اللہ وہ جلایا جدو مسجد وال تریا نا نوجوانوں توجہ کریا جے تے دوڑ کے توجہ کریا جے دوڑ کے نا تے انہیں ویکھیا کہ اے جڑا بندہ جا رہا ہے اے جاندا بھی مسجد والے تے پھر اے جڑا ہاتھ وچ لوٹا اودی ٹوٹی بھی کعبے والے تے شرطاں پوریاں نے مینوں لگدا اے پیر ہے او دوڑیا جا کے انہیں پیراں نوں پھڑ لیا انہاں کہ جی میں تہاڈا مرید تے تسی میرے پیر انہاں کہیا میں پیر نہیں ہے انہاں کہ نہیں جی شرطاں پوریاں نے کتھے جا رہے مسجد والے جا رہے ہیں اچھا مسجد والے جا رہے ہو تے لوٹے چ پانی تے لوٹے دی ٹوٹی دا منہ بھی کعبے والے اچھا جدو اینی گل کیتی نا توجہ کریا جے انہاں کہ شرطاں پوریاں نے تے میں تہاڈا مرید ہاں تے تسی میرے پیر ہو انہاں کہ انہیں تکے نہ مینوں پیر بنا دے انج دا بھی سسٹم چلے نا پیر بن جاندے نے کوئی ٹیم ہوندی پوری مریداں دی او پھر ماشاءاللہ سسٹم انج دا چلا لیندے نے لنگر چلدا بھی ہے تم بھی کھائیں گے ہم بھی کھائیں گے سسٹم انج دا جڑے اللہ والے ہوندے نا یاد رکھیا جے خدا دی قسم انہاں دنیا دا لالچ نہیں ہوندا انہاں دنیا دا لالچ نہیں انہاں کہا چل نماز پڑھیے تے پھر ملنے ہیں نماز پڑھی گھر لے گئے تو انہیں کہا گل لے کے کرنا کہ پیر چی میری ڈیوٹی شوٹی لا دیو میں خدمت کرنا انہیں کہا گل لے کپڑا بنائی دا ہے تو انج کرے لکڑیاں جنگل چو لے گئے آئیں تے پھر آن کے لنگر شنگر پکاواں گے دکھاواں گے وقت ننگ جے گا اچھا ایک دیاڑے گزریا دوجا بغداد دی گلی دے وچوں گزر ہویا توجہ ہے آنکھو سبحان اللہ بغداد کی گلی دے وچوں جدو گزر ہویا نا تے سامنے غوث پاک جا رہے نے تے جدو غوث پاک جا رہے نے تے انہیں ویکھیا نا غوث پاک دا حسن تے نوجوانوں جدو حسن ویکھیا تو انہیں کپڑا کیتا اپنی اکھیاں دے اگے تے دوڑ لا چھڑی تھک گئے ہو آنکھو سبحان اللہ ہاتھ چک کے بولو سبحان اللہ نوجوانوں توجہ کریں جڑے بلے غوث پاک نے ان کے ویکھیا انہیں دوڑ لا دیتی کہ دوڑ بھی انج لائی انج کہ اپنی اکھیاں دے کے پردہ کیتا میں نالے دوڑ دا جا رہے ہیں غوث پاک نے آکھیا اینو پھڑ کے لے کے آیا جے آپ نے جڑے بلے مرید نو حکم دیتا مرید بھی دوڑیا اس بندے نو پھڑ کے لے آندا سامنے غوث پاک دے کھڑا کر دیتا آپ فرما دینے دنیا منو ویکھن نہیں ترس دی ہے تو منو ویکھ کے دوڑیا کیوں ہے تے بول کے کہنے لگا اندھا لج پالا میں کسے اور دا مرید آپ فرماندے نے پاویں کسے اور دا مرید ہے منو ویکھ کے دوڑیا کیوں ہے نکاب کیوں کیتا ہی لوگ منو ویکھن نہیں ترس دینے تے ہاتھ جوڑ کے کہنے لگا لجپالا شک تے کوئی نہیں واقعی ویکھن نو دل کر داوے پر میری مجبوری ہے آکھیاں مجبوری کی ہے آندھا میں کسے اور دا مرید ہاں غوث پاک فرما دینے کہ تو پائیں تو کسے اور دا مرید ہے منو ویکھ کے دوڑیا کیوں ہے پردہ کیوں کی تائی کہنے لگا لجپالا میں کی دساں تمہارا حسنی نام ہے جے میں دو کڑیاں اور کھلو جاندہ منو تمہاری مریدی کرنی پہ جانی منو تمہاری مریدی کرنی پہ جانی سی آپ فرماندے نے یہ گل ہے جی یہ گل ہے کہ تیرا پیر کیڑا ہے نہیں بولے آکھو سبحان اللہ اچھا بولو سبحان اللہ تے پھر پیر کیڑا ہے آکھیا جی یہ فلان جات دا جلایا اچھا آپ نے مراقبہ کیتا فرماندے تو پیر ہے ہی کوئی نہیں آکھو سبحان اللہ وہ تے پیر ہے ہی کوئی نہیں اچھا نہیں پیر انہاں کہا جی وہ پیر نہیں میں تے مرید ہے نا میں تے مرید ہے نا ایسی عقیدت تو غوث پاک نے پتہ کیتا توجہ ہے ایک تے تو بار بار کہنا آکھو سبحان اللہ تو اسی بھی چیک کر دیو محبت نہ بولو سبحان اللہ نوجوانوں توجہ کرنا جڑے ویلے غوث پاک فرماندے نے تیرا پیر کیڑا میں انہیں آکھیا پھلا میرا پیر ہے
آپ نے انج کر کے مراقبہ کیتا جنے ویلے مراقبہ کیتا میں آپ فرماتے نے پیر کوئی نہیں کہنا جی پیر کوئی نہیں میں تے مرید ہے وہاں آپ نے جڑے ویلے ہوندی عقیدت میں کھی آپ فرماتے نے تے خالی ہے پر میں تینوں خالی نہیں بھیجنا نوجوانوں توجہ کرے آجے غوث پاک نے ہوندی عقیدت نو ویکھیا آپ نے سینے دے نال لایا جڑے ویلے سینے دے نال لایا وقت دا ولی بنا چھڑیا تے انہیں ہاتھ جوڑ کے کہنے لگا لجپالا جے منو ولی بنا دیتا جے میرے پیر نو بھی ولی بنا دے مرید خان تے اجدیان نوجوانوں توجہ کریں آجے حضور غوث پاک نے بغداد دے اندر ہی بیٹھ گئے آپ نے جڑے ویلے نظر کی تھی وہ بھی پیر بن گیا خدا دی قسمیں یاد رکھے آجے او یاد رکھے آج مرید بھی پیر بن گیا اللہ دا ولی بن گیا جڑا پیر سیوں بھی ولی بن گیا غوث پاک دی نظر دا کمال ویکھو تے حضرت سخی سنتانے باپو آپ کی فرما دینے آپ فرما دینے چشم چراغی جنا دے دیدے بالل دیوے عشق جنا دی او ہڈی رچیا بنا شراباں کھیوے طالب دی بطلب حیاتی ٹھیاں باجنا جیوے میں قربانی تینا تھیا حضرت باغواں قبر جنا دی جیوے دیوے نالو دیوے بالنا تے کیڑی کوئی کمی باقیہ ہونی ہے انہوں میں ولی کیتا غوث پاک نوجوانوں خدا دی قسم یاد رکھا جے اے انج دی بارگاہ بے حضور غوث پاک دی آپ دا علم بکھو کمال آپ دا بچپن جوانی بڑھاپا سب کچھ کمال یاد رکھا جے آپ دے بوبے تے جڑا بھی آجے خالی جاندہ کوئی نہیں آپ دا خاندان اگر ویکھیا جائے آپ دی حضور غوث پاک دی پھپھو جان سن حضرت عائشہ رحمت اللہ تعالی علیہ آپ دے لوگ بغداد اندر نا کہ دارے بارش نہیں ہو رہی توجہ کریا جے تے لوگ کٹھے ہو کے آپ دی پھپھو جان دے کول آگے تے کہندے نے سجدہ دیئے تے چلو اے دعا کرنگے تے اللہ بارش دے دے بے گا سارے امیر غریب سارے کٹھے ہو گئے آگے آندھے دعا کرو تو آڈے بوبے تے آئیں سجدہ دیو اللہ بارش دے دے بے نوجوانوں تے آپ فرمانے ذرا ٹھہر جو میں نے کچھ کر لیں دیو تے آپ نے کہ چارو پکڑیا تے سارے بیڑے دی صفائی کرنی شروع کر دیتی جو بیڑے دی صفائی کر دیا پیا تے لوگاں بے کیا کھیا سی دعا واسطے آئے ہیں تے انہ بیڑے دی صفائی شروع کر دیتی ہے جو نوجوانوں آپ فرما دیا نے جایا جے نا تو آنو بارش چاہی دی ہے نہیں بولے اکھو سبحان اللہ تو آنو بارش چاہی دی ہے نا جی بارش چاہی دی ہے آپ نے جو چاڑو لایا نا آسمان والموں کے تحت رو کے فرما دیا نے ربا تینوں پتا میں سجدہ ہیں تے میں زارہ دی بیٹھیاں تے میرے بوبے تے آئے نے خالی نہیں موڑنا کچھ نہیں مانگ دی بس انہا کھانگی چاڑو میں لا دیتا ہے تروں کا تو لا دے تے پھر انہی بارش ہوئی لوگ فرماندے نے بغداد دیا گلیاں چا گوڑے گوڑے پانی کھلو گیا اتنی بارش ہوئی نوجوانوں آپ دے خاندان سبحان اللہ اگر کسی نو بھی اٹھایا جائے آپ دی سیرت نو رنگ وکھ رہی ہے ایویں نہیں کسی نے آکھیا ایویں نہیں آکھیا نبی نانا علی دادا تے اماں فاطمہ زغیرہ پڑھی نبی نانا
علی دا ادا لب کھولو محبت دے نال جوم کے سارے پڑھو محبت دے نال کسے بندے دے لب بند نہیں ہونے چاہیے مل کے پڑھیے محبت دے نال نبی نانا علی دادا تے اماں فاطمہ زغیرہ میں حضور غوث پاک دے خاندان دا تعارف پیش کر لگا ماں نوجوانوں سکھی عربیاں تے کھانے ہاں میں دسنا چاہنا غوث پاک کون ہے نبی نانا علی دا ادا تے اماں فاطمہ زغیرہ اچھا سبی زمانے تو گرانا کا سیازہ دا پڑھئے اچھا سبی گرانے تو اچھا سبی زمانے تو کرانا کا سے آپ ایک دیاڑے عبادت کرتے پہ نوجوانوں تے اللہ دے فقیر دی کلی ہوئے تے پھر اس کلی دی وچ نور دا چانن ہوندا ہے بولو سبحان اللہ کدے اتفاق ہوئی نا حضور داتا علی اجمیری آپ دے قدمین شریفین دے بچ حاضری دے آجے انشاءاللہ میرے نبی حضور نے فرمایا کہ جایا کرو قبرستان زیارت کریا کرو اللہ دا خوف موت بندے نو یاد ہوندی تے حضور داتا علی اجمیری کدی اللہ دے ولی دے بوبے تے جا کے ویکھو خدا دی قسمیں پھر رشک ہوندا انہاں لوگاں نے کیویں رب نو راضی کیتا دمے نے قرآن تے راتی بھی کر حضور غوث پاک کی دیاڑے نا آپ اپنے حجرے دے اندر عبادت پہ کر دینے تے ایک چور آ گیا تسی بڑا مشہور واقعہ ہے میں دسنا کہ جیڑا بھی کئی بندے نے ساڑی منڈی دے اندر بھی 11 اور پوری دنیا تے الحمدللہ 11 شریف دا ختم دیتا جاندہ ہے کھادا بھی جاندہ بھی اور الحمدللہ کھا کے پھر غوث پاک دی سیرت تے عمل بھی کرنا چاہیے ہے آپ دی ماں نے کہی پترا زندگی مک جاوے جھوٹ بولنا نہیں بولنا تے ساڈا تے گزارا ہی نہیں ہوندا سوداں کردے ہیں جھوٹ ہیں لیندے ہیں جھوٹ دیندے ہیں جھوٹ کرواندے ہیں جھوٹ نا نوجوانوں میں اگے بھی گل کر چکے انج بندے دے رزق نو اور انج بندے دے مال نو ختم کردا ہے کہ جی میں جڑی شوق لگ جاندی ہے نا کسے دیمک لگ جاندی درخت نو تے پتہ کو نہیں لگدا جدوں ڈگ جاوے نوجوانوں آؤ آپ اللہ دی عبادت پہ کر دینے تے اچانک چور آیا بابے کو لانا کی کو دولت او دا مقصد ایسی کہ بابے دی میں دستار چکا تے میریاں نسلاں کھاندیاں رہن گیاں جی ماشاءاللہ میں اے بابے دی دستار چکا تے میریاں نسلاں کھاندیاں رہن گیاں بابے دی دستار کوئی عام دستار نہیں 70,000 درم دی غوث پاک دی دستار سی اور ایسا لباس پاکے آپ اللہ دی عبادت کرتے سن وقت دے بعد شامانو بھی نصیب نہیں سی ہوندا نوجوانوں جدو آپ اللہ دی عبادت پہ کر دینے انہیں وکھیا بابا ادھی رات رو سویں تے میں کسے طریقے نہ پگڑی چکاں تے میں لے جاواں جدو ادھی رات دا ویلا ہویا نا انہیں وکھیا بابا ستا ہی کوئی نہیں انہیں کہا میں چکنی تے ہے انہیں نہیں کر کے نہ دستار چکن لگا تے انہ ہو گیا کھا تو دروازے دے قریب گیا نہ اگے جوگا نہ پچھے جوگا واپس آندا ہے ٹھیک ہو جاندا ہے اگے جاندا تے انہ ہو جاندا ہے او دی وجہ کی سی غوث تے بوبے تے آیا تے انہیں خالی نہیں سی جانا آنکھو سبحان اللہ تے جدوں انہیں ویکھیا نا جدوں واپس آیا ٹھیک ہو گیا انہاں کہا بس میری ہار گئی ہے سویرے میری ٹھیک ٹھاک ٹھکائی ہونی ہے لوگ آنکھنے اللہ دے ولی دے بوبے تے آن کے چوری پیا کرنا میں کئی ہوندہ درباراں دے گلے توڑ کے لوکی لے جاندے نے انج بھی ہوندہ توجہ کریا جے نوجوانوں تے انج کر کے نا جس وقت انہیں ویکھیا انہوں میں چھپاں کے تے 4 پائی سے 4 پائی دے تھلے بڑھ گیا ساری رات گزر گئی اور کتاب باندے بچہ ہوندہ کہ سیرت کی کتاب اٹھا کے دیکھو آپ دی تے اچانک تہجد دا ویلا ہویا تے دروازے تے دستک ہوئی پوچھیا کون آکھا جی میں خضر علیہ السلام مبنہ کو سبحان اللہ اے جنہیں ڈٹ کے بولو سبحان اللہ
نوجوانوں توجہ کرے جڑے ویلے آپ دے دروازے دے دستک ہوئی تے آن والا جڑے ویلے آیا آپ نے پوچھیا کون ہے انہیں آکھیا میں خضر علیہ السلام آپ فرماتے نے کدھر آئے ہو تے فرماون لگے نال دے علاقے دے اندر کتب فوت ہو گیا وے میں کتب لینے آیا ہوں اسے پاک فرماتے نے سویرے آیا جے کہنے لگے نا جے صبح تک علاقہ تباہ ہو گیا ذمہ داری تمہاری ہے آپ نے فرمایا پھر اندر آ جاؤ جڑے بلے اندر آئے نے فرمایا آپ نے کتب لینا میں جی میں کتب لینا میں آپ فرماتے نے آویک چار پائی دے تھلے کتبی جا لے جا جڑے بلے نکل کے خضر علیہ السلام نے آپ نے کہ لت تے پانتو پکڑ کے کھچیا تے کھچ کے کہندے نے بنیا کتاب تے لکدا پھرنا میں جڑے بلے باہر کٹیا بول کے کہندا میں کتب کوئی نہیں میں تے چوراں آپ فرما دینے آیا غوث تے بوے دے تے کہنا میں چوراں جڑے بلے چور دیاں آوازاں پیالاں دا میں اسے پاک نے نظر کی تھی وہ بھی کتب بن گیا نالے جاندہ میں نالے رولے پاندہ جاندہ میں اندہ لوکو اس بابے دی غلامی کر لوا جنا چورانو خالی نہیں کر سکدا غلامانو کیویں خالی بھیج سکدا اس بابے دی غلامی کر لو نوجوانوں ماں نے آکھیا سی جھوٹ بولنا نہیں جھوٹ بولنا نہیں ماں نے کیا کہ جھوٹ بولنا نہیں نوجوانوں اے اللہ نے جو مرتبہ تے مقام دیتا نا یاد رکھیا جی اس سے وجہ تو دیتا کہ آپ دی زندگی اٹھا کے دیکھو سادگی دینا زندگی گزاری علم پڑھیا درس نظامی خالی پیر نہیں سنا آپ مفتی بھی سن شیخ الحدیث بھی سن ہر چیز نو علم نو جان دے سن دعائے کہ اللہ کریم سانو سب نو آپ دی سیرت دیتے عمل کرنے دی توفیق عطا فرمائے ایک اعلان سماعت فرماؤ ایک منٹ اعلان سن لو بیجو اعلان سماعت فرماؤ انشاءاللہ 11 نومبر اسے جامع مسجد بابری گٹا منڈی شیخوپورہ روڈ مرید کے اندر اگلا جمعۃ المبارک جڑا ہے وہ صاحبزادہ حضور پیر قبلہ سید مرتضی امین شاہ صاحب آلو مہار شریف سیالکوٹ سجادہ نشین آستان عالیہ آلو مہار شریف سیدزادے تشریف لے کے آئے نے اگلا جمعۃ المبارک وہ پڑھان گے سیدزادے دی زیارت بھی کرے آجے سارے تشریف لے کے آیا جے تو یہ بڑی خوش قسمتی ہے کہ سادات دا یہ نالے سیدزادے دی زیارت کرے جے نالے آپ دی گفتگو سماعت کرے جے سارے دو تشریف لے کے آئے جے واخر دعوانا الحمدللہ رب العالمین